بسم اللہ الرحمن الرحیم لا یجرمنکم شنآن قوم علی الا تعدلوا اعدلوا هو اقرب للتقوی صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الامین الکریم ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ بڑی محبت نال درود و سلام۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ بلند آواز میں الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلی آلک وصحابک یا جد الحسن والحسین بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ گرامی قدر صاحب صدر معزز سامعین و حاضرین حضرات، اج دا پروگرام ماہانہ محفل 11ویں شریف کے سلسلے دے اندر منعقد ہے۔ دعا ہے اللہ تعالیٰ سب دی حاضری قبول فرمائے اور اللہ تعالیٰ دین دیاں پیاریاں پیاریاں باتاں سن کے اس دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ پچھلے پروگرام دے اندر تواڈے سامنے عنوان شروع کیتا سی، اس سے عنوان دے ایک شاخ اج دے اس ماہانہ پروگرام دے اندر عرض کر رہا ہوں۔ دعا ہے اللہ تعالیٰ حق سچ کہن دی توفیق عطا فرمائے۔ اے جڑے بچے اگے بیٹھے نا گلاں کردے نے، کدی اٹھتے بیٹھتے نے، انہاں نوں ذرا کنٹرول کرو۔ اے کوئی بچہ اپنی جگہ تو نہ اٹھے تے نہ گلاں کرے۔ بہرحال عرض کر رہا ہوں کہ پروردگار عالم نے ارشاد فرمایا لا یجرمنکم شنآن قوم علی الا تعدلوا، تانوں کسی قوم دی دشمنی، کسی قوم دی مخالفت اس چیز تے تیار نہ کرے، اس چیز تے آمادہ نہ کر دے وے کہ تسی عدل دا دامن ہی چھڑ دیو، بلکہ فرمایا اعدلو، عدل کرو، ہوا اقرب للتقوی، اے عدل کرنا تقوی دے زیادہ قریب ہے۔ تو قرآن پاک سانو جس چیز دی دعوت دے رہا ہے وہ اے ہے کہ تساں عدل کرنا ہے، ہر کام دے وچ، ہر موقع دے اتے تساں
عدل و انصاف دا دامن نہیں چھڑنا. یہ اج دی اس محفل دا عنوان ہے. پچھلے بزرگاں نے بھی جنہ دیاں اسی یاداں منانے ہیں، جنہ دا اسی ذکر خیر کرتے ہیں، انہاں بھی اسے چیز تے عمل کیتا جو مرضی ہو جائے، انہاں انصاف دا عدل دا دامن نہیں چھڑیا. اے مثال دے طور تے اسی جنہ بزرگاں دی یاد وچ محفل 11ویں شریف کرتے ہیں. جنہ بزرگاں دی اسی محفل کرتے ہیں، شہنشاہ بغداد حضرت سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ و رحمت اللہ علیہ، آپ نے بھی سانو انصاف تو کم لے کے دسیا ہے. ایک مثال انہوں نے عرض کر کے گل اگے چلانا. یہ تساں کئی باری سنیا ہے کہ آپ جا رہے نے قافلے والے آپ دا قافلہ ڈاکواں نے روک لیا، ڈاکواں نے باقیاں نو لٹ لیا. آپ لے نوجوان سن، بچے سن. ڈاکواں نے بار بار آپ کو بھی پوچھا کہ اے بچے کیا تیرے کول کچھ ہے؟ آپ نے فرمایا ہاں میرے کول 40 دینار نے. کنے نے؟ 40 دینار. وہ ڈاکواں سوچیا کہ ایویں ہی یہ بچہ ایویں کہی جاندہ ہے تے یہ کول کوئی نہیں. وہ جدوں پھر دوبارہ بار بار ڈاکواں پوچھا، سردار نے پوچھا بھی کوئی بندہ رہ تے نہیں گیا جنہوں لٹیا نہ ہوئے؟ انہوں نے کہا جناب ایک بچہ ہے، وہ کہہ رہا ہے کہ میرے کول 40 دینار نے. دل نہیں مانتا وہ کول ہون، نظر بھی نہیں آتے، اس واسطے انہوں اسا نہیں لٹیا. سردار نے کہا انہوں پھڑ کے لیا. ڈاکواں دے سردار دے کول جدوں حضرت عبد القادر جیلانی محبوب سبحانی قطب ربانی نو لے کے گئے. ڈاکواں دے سردار نے پوچھا کیوں بھئی بچے تیرے کول کچھ ہے؟ فرمایا میرے کول 40 دینار نے. اچھا تیرے کول 40 دینار نے؟ فرمایا ہاں. کتھے نے؟ آپ نے وہ گدڑی دے اندر سیتے سی کھول کے 40 دینار اگے رکھ دیتے. ڈاکواں دا سردار بڑا حیران ہویا، کہن لگا بیٹے تینوں پتہ ہے جدے جدے کول پیسے سی، جدے جدے کول مال سی اساں لٹ لیا تے تینوں بھی لٹ لینا سی. تینوں تے چاہیدا سی کہ لکاندا، تو سانو دس دیتا کہ میرے کول 40 دینار نہیں اور کٹ کے بھی وکھا دیتے. یہ وچ راز کی؟ آپ نے فرمایا واقعی مینوں پتا سی کہ تسی لٹدے ہو، ڈاکو ہو، ڈکیتی کرو گے، پر وجہ یہ ہے جدوں میں چلن لگا سا میری ماں نے فرمایا سی کہ بیٹے جو مرضی ہو جائے سچ بولنا ہی، جھوٹ نہیں بولنا. میری ماں نے میرے نہ فرمایا سی تے میں وعدہ کیتا سی کہ ماں جان بھی جاندی ہوئی جھوٹ نہیں بولا. تے فرمایا تساں مینوں پوچھیا تیرے کول ہیں؟ میں دسیا ہیں. مینوں پتا سی جے میں سچ بولاں تے میرے وہ دینار جاندے نہیں، پر جے میں جھوٹ بولاں جڑا ماں نال وعدہ کیتا ہے وہ دی وعدہ خلافی ہوندی. ماں دے معاملے چ میں بے نا انصافی نہیں کرنی. میرے دینار جاندے نے تے جان، اے دینار نے لینے تے لے جاؤ، پر میں ماں نال جڑا وعدہ کیتا سی ہن اس مسئلے چ میں نا انصافی نہیں کراں گا، جھوٹ نہیں بولاں گا. وہ دا اثر کی ہویا؟ ڈاکواں دے سردار دیاں اکھاں وچ آنسو آ گئے. کہن لگا ویکھو میرے ساتھی ڈاکو، اور ویکھو تے صحیح ہے کڈا بچہ اچھا ہے، کڈا پاک دامن ہے، کڈا انصاف پسند ہے، ایک کڈا سچ بولن والا ہے. انہیں اپنی ماں نال وعدہ کیتا، انہیں ماں دے وعدے نو جھوٹا نہیں کیتا، انہیں ماں دے نال کیتا وعدے نال بے وفائی نہیں کیتی. اسی کدے بدبخت ہاں، اوے اسی تے اللہ دے نال بھی بے وفائی پہ کرنے ہاں. اینی گل کر کے کہن لگا گل سیدھی ہے،
میں تے اج تو بعد ڈاکے چھڈے، میں سچی توبہ کیتی، اج تو بعد میں ڈاکے نہیں مارنے۔ یہ اثر ہے عمل دا اور سچائی دا اور عدل دا۔ ڈاکواں نے کہا جے توں ڈاکے نہیں مارنے، ادھر بھی تو ساڈا سردار سی، ہن بھی ساڈا سردار ہے، جے توں توبہ کر لی اساں بھی کر لے۔ یہ سبب کی بنیا؟ انہاں دی توبہ دا سبب کی بنیا؟ شہنشاہ بغداد دا کردار۔ میرے دوست توجہ کرنے اس واسطے، اسلام کڈا سچا دین ہے، اسلام کڈا ستھرا دین ہے، اسلام کڈا میٹھا دین ہے۔ اے دے اوتے چلن والے دے چلن والیاں ول ویکھ کے او غیر مسلم جڑے لوگ نے، او جڑے چوریاں ڈاکیاں مارن والے بدبخت نے، او انہاں دا بھی ستارہ بلندی تے آ جاندا ہے۔ تو گل یہ کر رہا سا، اسلام نے دسیا ہے کہ تساں نا انصافی نہیں کرنی، تساں عدل دا دامن نہیں چھڑنا۔ یہ اسلام نے دسیا ہے تے قرآن نے دسیا ہے۔ ایک جگہ تے اللہ نے اور بھی فرمایا، وزنوا بالقسط، انصاف نال تولن وچ بھی انصاف کرو، انصاف کرو۔ ہن ذرا اس گل ول خیال کرو، انصاف کتھے کرنا ہے اور ساڈے اندر بے انصافیاں کنیاں نے؟ کیونکہ دعوت عمل دے حوالے نال ساڈی یہ محفل ہوندی ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا اے دلو تساں عدل کرنا ہے۔ عدل دا مطلب کی ہے؟ صرف عدل مسجد وچ نہیں کرنا، ہر معاملے دے اندر تساں عدل کرنا ہے۔ اج تسی عدل دا دامن چھڑ دیتا، اج عدل و انصاف تو دور ہو گئے، کل قیامت والے دن اللہ دی بارگاہ وچ جواب دہ ہوو گے۔ اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا کلکم رائن و کلکم مسئول عن رعیتہ، فرمایا تواڈے وچوں ہر کوئی نگہبان ہے، وہ کل قیامت والے دن ہر بندے کول دی نگرانی دے بارے سوال ہوئے گا، تساں جواب دینا۔ ہن کتھے کتھے نا انصافی کر دیو، کتھے کتھے انصاف کرنا چاہیے؟ اولاد دے مسئلے چ بھی انصاف کرنا چاہیے، والدین دے مسئلے وچ بھی انصاف کرنا چاہیے، پڑوسی دے مسئلے وچ بھی انصاف کرنا چاہیے۔ او یار بازار وچ بھی عدل کولوں کم لو، گھر وچ بھی عدل کولوں کم لو، او مسجد وچ آ جاؤ تے عدل کولوں کم لو، بازار چلے جاؤ تے عمل کولوں کم لو، اسی طرح اپنے دفتر وچ جاندے ہو اوتے بھی عدل کولوں کم لو، اپنے یاراں وچ بیٹھدے ہو تے عدل کولوں کم لو۔ اللہ تے گل ہی مکا چھڈی، فرمایا اے دلو ہوا اقرب للتقوی، فرمایا تساں عدل کرنا ہے، اے تقوی دے زیادہ قریب ہے۔ عدل ہر معاملے دے اندر، والدین نو اولاد دے مسئلے وچ عدل کرنا چاہیے، انصاف کرنا چاہیے۔ اولاد دے مسئلے وچ عدل کی ہے کہ ساری اولاد نو برابر جاننا چاہیے۔ اے نہ ہوئے کہ دو پتر نے ایک پتر دا خیال زیادہ رکھیا جائے اور دوسرے دی حق تلفی ہو جائے، جائیداد تقسیم کرنی ہے تے ایک پتر دا حق زیادہ دے دیتا جائے اور دوسرے دی حق تلفی ہو جائے۔ پھر اسی طرح لڑکیاں نے اللہ نے بیٹے بھی دیتے نے بیٹیاں بھی دتیاں نے تے ساری جائیداد بیٹیاں نو دے دیتی جائے بیٹیاں نو دتی نہ جائے، اے بھی نا انصاف۔ اور اے نمازاں لکھ پڑھی جاؤ، اے عمل لکھ کری جاؤ، اے حقوق العباد دے اندر نا انصافی کرو گے تے قیامت والے دن پھڑے جاؤ۔ کئیاں عادت ہے کہ یا تے بیٹیاں دے وچوں بھی ایک نال پیار کرنا، دوسرے ول توجہ نہ دینا، تے بعض بیٹیاں نو زیادہ ترجیح دیندے نے، بیٹیاں دا خیال نہیں کرتے۔ اے خیال نہیں کرنا جیویں تیری جائیداد دے اندر تیرے بیٹے حقدار نے، ایویں تیری جائیداد دے اندر تیریاں بیٹیاں بھی حقدار ہیں۔ جدوں حصہ کرنا ہے، حصہ تقسیم کرنا ہے جائیداد دا، تے 1/2 بیٹے دا ڈبل ہوندا ہے، اس حوالے نال تقسیم کرنا ہے، لیکن بیٹیاں دا حصہ انہاں نوں دینا پڑے گا۔
میرے دوست توجہ کرنا، جڑے بیٹیاں نو حصہ نہیں دیندے، بیٹیاں دا خیال نہیں کردے، جائیداد وچ بیٹیاں نو شامل نہیں کردے، یا صرف بیٹیاں دا خیال کردے نے، اولاد دا خیال نہیں پوری دا نہیں کردے، بیٹیاں دا خیال نہیں کردے، کل قیامت والے دن اے وی لوگ فسے ہون گے، نمازاں نہیں بچان گیاں، روزے نہیں بچان گے، اے حق دے میرے دوستا، اے نفل نمازاں نہیں بچان گیاں، اے صدقہ خیرات نہیں بچائے گا، اے سارے عمل ادوں فائدہ دین گے جدوں تو اولاد دے حق وچ بھی انصاف کرے گا۔ جے انصاف نہیں کرے گا تے قیامت والے دن تو بچ سکدا نہیں۔ اسی طرح کئی ماواں دھیاں دے معاملے چ زیادہ ماواں دا دخل ہوندا ہے تے ماواں نا انصافی کر جاندیاں نے، ایک دھی دا بہتا خیال رکھ لیا تے دوسری نو توجہ نہ دتی۔ تو اسی طرح داماد آتے نے، داماد جڑا ذرا غریب ہے انہوں ایڈی توجہ نہ دیتی، جڑا ذرا امیر ہے وہ زیادہ خدمت کر چڑی، یہ بھی نا انصافی۔ میرے دوست توجہ کرنا، رشتہ داراں دے نال اکو جہا سلوک کرنا ہے، درجہ بدرجہ سلوک کرنا ہے۔ جے تو رشتہ داراں دے معاملے وچ بھی انصاف کولوں کم نہیں لیں گا، عدل کولوں کم نہیں لیں گا تے قرآن دی خلاف ورزی ہو جائے گی۔ اللہ فرماندا ہے اعدلوا هو اقرب للتقوی، عدل کرو۔ عدل و انصاف نہیں کرو گے تے تقوی دے نیڑے کتے جاؤ گے؟ پھر سمجھو، جویں اولاد دے مسئلے دے اندر عدل و انصاف کرنا ہے، ایویں والدین دے مسئلے اندر اولاد نے بھی انصاف کرنا ہے۔ اولاد دے انصاف دا مطلب کی؟ جڑے والدین دے حقوق نے اس معاملے دے اندر اولاد نو بھی عدل کرنا چاہیے۔ ایک پاسے باپ آ جائے، باپ دے مقابلے چ کوئی آ جائے رشتہ داراں چو درجہ باپ دا زیادہ ہے، باپ دے مقابلے دے اندر یا ماں دے مقابلے دے اندر رشتہ داراں نو ترجیح دیویں تے اے ماں باپ دے معاملے دے اندر نا انصافی۔ انصاف کی ہے والدین دا خیال کر۔ پھر بھراواں دے معاملے دے اندر بھی عدل کرنا ہے۔ کئی بھرا جدو تقسیم دا موقع آتا ہے بھراواں دا حق کھا جاندے، نمازاں بھی پڑھن، روزے بھی رکھن، حج بھی کرن، زکاتاں بھی دین، لیکن جدو تقسیم دی واری آئی بھرا بھراواں دا حق کھا جاندے نے، اے بھی نا انصافی ہے۔ قیامت والے دن دمڑی دمڑی دا حساب دینا پے۔ اسی طرح میرے دوست توجہ کردے جانا، بھرا بھراواں دا حق کھا جاندے نے، پڑوسی پڑوسیاں دا حق کھا جاندے نے، اے ساریاں نا انصافیاں، اے ساریاں عدل تو دوریاں، کل قیامت والے دن تینوں جواب دینا پائے گا۔ اوے اسی طرح جے تو ملک دا حاکم ہے تے حاکم وقت نو رعایا دے نال انصاف کرنا پائے گا۔ جے رعایا ہے، جے تو حاکم وقت دے متحد ہے تے تینوں حاکم وقت دے معاملات دے اندر انصاف کرنا پائے گا۔ کئی حاکم وقت آندے نے جی سانو دسیا جائے اسی کیڑے کیڑے کام چ انصاف کرنا ہے۔ اسی کہنے جنوں اس گل دا پتہ ہی نہیں وہ تے حاکم بندا حقدار ہی نہیں، وہ حاکم بندا حقدار نہیں۔ حقدار او یہ جنوں پتہ ہے رعایا نال سلوک کرنا ہے تے کیویں کرنا۔ آپ مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم نے حاکم بن کے بھی زندگی بسر کی تھی، نبی پاک علیہ السلام نے حزب اختلاف وچ بھی زندگی بسر کی تھی، مدینے دے تاجدار نے ایک عام بندیاں طرح زندگی بسر کر کے بھی دسی تے شہنشاہ وکائنات بن کے بھی زندگی بسر کر کے دسی۔ اسی طرح تو بھی زندگی بسر کر۔ ہن توجہ کر دے جانا، اللہ فرماندا ہے مدینے دے تاجدار تے نازل ہون والے قرآن نے دسیا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم، فرمایا اللہ دی بھی اطاعت کرنی ہے، اللہ دے رسول دی بھی اطاعت کرنی ہے تے جڑے اہل امر نے انہاں دی بھی اطاعت کرنی ہے۔ اہل امر تو مراد مفسرین نے دو معنی لے،
ایک اولی الامر تو مراد نے حاکم وقت اور ایک اہل الفقہ والاجتہاد اے فقہا. دو معنی مفسرین نے لئے نے. میں کہنا دونوں معنی ٹھیک نے. فقہا دی بھی اطاعت کرنی ہے کیونکہ شریعت دا مسئلہ آ جائے کہ اپنی مرضی نہیں کرنی, فقہا کولوں پوچھو ہے کیویں کری. تے حاکم وقت دی بھی اطاعت کرنی ہے, لیکن شرط یہ ہے کہ اگر حاکم وقت اللہ رسول دے مطابق عمل کرتا ہو. جی اللہ رسول دے احکامات تے عمل نہ کرے حاکم وقت تے پھر وہ اطاعت کرنا ضروری کوئی نہیں. میرے دوستا توجہ کرنا, نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ساریاں گلاں کھول کھول کے دس دتیاں. بخاری شریف دی حدیث ہے, نبی پاک علیہ الصلوۃ والسلام دا زمانہ ہے, ایک عورت تے چوری دا الزام لگا. چوری دا الزام لگ گیا, سرکار دی بارگاہ وچ کیس آیا تے قرآن دا مسئلہ ہے السارق والسارقات فاقطعوا ایدیہما. فرمایا چوری کرن والا مرد ہوے بھاویں عورت ہوے, حکم کی ہے او دا ہاتھ کٹ دیو. او دا کی کرنا ہے؟ ہاتھ کٹ دیو. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فوراً ارشاد فرمایا جلدی کرو, دا ہاتھ کٹن دا آرڈر کرن لگے. صحابہ کرام نے مشورہ کیتا, کہن لگے شریف خاندان دی عورت ہے, کتے ایسا نہ ہوئے اے دا ہاتھ کٹیا جائے گا, ساری عمر لوگ کی کہن گے چوری کر دی پڑی گئی تاں ہی ہاتھ کٹے گئے. سرکار دی بارگاہ وچ عرض کر دئیے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم, سونیا شریف خاندان دی عورت ہے, امیر تے عالی خاندان دی عورت ہے, سونیا تھوڑی جی نرمی کر دیو, اج معاف کر دیو, آئندہ نہیں کرے گی. پروگرام پہ بنا دینے تے کہن لگے اگے کنوں کریے. حضرت اسامہ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ, آپ دے بیٹے اسامہ نال نبی علیہ السلام نو بڑا پیار سی. جے ایک موڈے تے امام حسین نو بٹھایا ہوندا سی, دوسرے موڈے تے اسامہ بن زید بیٹھے ہوندے سن. اینا پیار, حالانکہ اے غلام دا بیٹا ہے پر منہ بولیا بیٹا سی نا حضرت زید بن حارثہ, بیٹا بنا لیا سی. تے سرکار نے او دی اولاد نال اوہی سلوک کیتا جڑا دادے کر دے. نبی پاک علیہ الصلوۃ والسلام اسامہ بن زید نال بڑا ہی پیار ہے. صحابہ فرمایا اسامہ بن زید نو تیار کرو کہ تو جا کے سرکار نو عرض کرو. ہلے پروگرام ہی بنا دینے پے, نبی پاک علیہ السلام ممبر تے جلوہ گر ہو گئے. فرمایا میرے صحابہ مینوں پتہ لگا ہے تسی اس عورت دی سفارش کرنا چاہتے جے؟ ہاں یا رسول اللہ. فرمایا میرے غلاموں یاد رکھو, انما اہلک الذین قبلکم اذا سرق فیہم الضعیف اذا سرق فیہم الشریف ترکوہ واذا سرق فیہم الضعیف اقاموا علیہ الحد. فرمایا تواڈے تو پہلیاں قوماں اس واسطے غرق ہو گئیاں جدوں غریب آدمی جرم کردا سی او دے اوتے حد مقرر کر دتی جاندی, او جدوں امیر آدمی جرم کردا اونوں چھڑ دتا جاندا. فرمایا فایم اللہ, اور فرمایا مینوں اللہ دی قسم ہے, لو ان فاطمہ بنت محمد سرقت لقطعت یدا. فرمایا میری پیاری بیٹی فاطمہ بھی ہوندی جے او بھی چوری کر دی, میں مصطفیٰ دا بھی ہاتھ کٹ کے تانوں دس دیندا. اوے میں تے عدل و انصاف کرن واسطے آیا. پتہ لگا اللہ دے محبوب نے عدل و انصاف کر کے بھی وقت. اے اور سن لو, خود نبی پاک علیہ السلام نے اپنے عمل تو انصاف ثابت کیتا. نبی پاک علیہ السلام دے آخری ایام نے شرح جامی دے مصنف مولانا جامی رحمت اللہ علیہ شواہد النبوت دے اندر نقل فرماندے نے, اور اسی طرح دی ملدی جلدی روایت سیرت دیاں دوسری تاریخ دیاں کتاباں چ بھی ہے, لیکن جڑی میں بیان کر رہا مولانا جامی رحمت اللہ علیہ دی, حضرت سیدنا عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ ایک صحابی رسول نے, سرکار نے آخری ایام نے فرمایا بھی پیارے صحابہ, چونکہ شاید چند دن میں تواڈے وچ مہمان ہاں, ظاہری طور تے پردہ کر جاگا, ہے کوئی ایسا بندہ جن نے میرے کو کوئی حق لینا ہوئے میں وہ حق دے دیا.
میرے میں کسی دا حق ماریا ہوئے یا کسی دا میرے ذمے کوئی قرضہ ہوئے یا کسی نے میرے کو کوئی حق لینا ہوئے تے آج لے لوے، مصطفیٰ بار بار پوچھتا ہے، پھر نہ آکھنا قیامت والے دن کہ میرا حق رہندا سی۔ اور نبی پاک علیہ السلام تے کدی کسی دا حق مارے ہی نہیں۔ اے پوچھیا کیوں؟ اس واسطے کہ اے سوال کرنا، اپنے آپ نو عوام دی عدالت وچ پیش کرنا، اے بھی نبی دی سنت بن جائے، اے بھی نبی پاک دی سنت بن جائے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کوئی میرے کولوں حق منگن والا جیدا کوئی حق میرے ذمے ہوئے؟ جدوں 3 واری فرمایا صحابی رسول حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہو گئے، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، آقا میرا ایک حق ہے، یا رسول اللہ ایک میرے تے زیادتی ہوئی، میں بدلہ لینا چاہنا۔ فرمایا کیڑا بدلہ لینا ہے؟ آقا ایک واری جنگ واسطے تسا قطار سدھی پہ کر دے سو، سونیا قطار سدھی کردیاں آقا میرے تسا سوٹی ماری پیڑ دے اتے، سونیا میری کنڈ تے تسا چھڑی مار کے فرمایا استوے اوکاشا سدھا ہو جا۔ سونیا جے تسی اونج بھی زبان نال کہہ دیندے میں سدھا ہو جانا سی، میں تھوڑا جہا ٹیڑھا کھڑا سی، پر سونیا تسا چھڑی مار کے فرمایا سونیا میرے دل تے چوٹ لگی، تسا چھڑی ماری سی، سونیا میرا بدلہ ہے، میرا حق دے دیو۔ صحابی رسول آقا علیہ السلام نے فرمایا پیارے عکاشہ، حضرت سلمان نو فرمایا، حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ نو فرمایا او جا او ہوئی درہ او ہوئی چھڑی جڑی اے دے ماری سی فاطمہ دے گھر موجود ہے منگوا کے لے کے آ، میری بیٹی فاطمہ دے گھروں او ہوئی چھڑی منگوا کے لے، چھڑی آ گئی، اوہی درہ آ گیا، نبی پاک علیہ السلام نے درہ پکڑا دیتا، فرمایا او عکاشہ جلدی کر اپنا بدلہ لے لا۔ صحابہ دی آنکھاں جو آنسو آ گئے، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عکاشہ میرے جنے مرضی درے مار لے، اوے کملی والے آقا نو درہ نہ ماری، نبی پاک دی صحت تے پہلو ہی علیل ہے، میرے آقا دی صحت مبارک پہلے ہی کمزور ہو چکی ہے، پہلے بیمار نے۔ حضرت عمر فاروق فرمان لگے عکاشہ میرے درہ مار لے، حضرت عکاشہ فرمایا میں تیرے کیوں مارا؟ عثمان غنی فرمان لگے او جن نے میرے مارنے نے درے مار لے، پر کملی والے آقا نو درے نہ ماری۔ حضرت مولا علی فرمان لگے او عکاشہ میرے درے مار لے، نبی علیہ السلام نو درہ نہ ماری۔ ادھروں سیدہ فاطمہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا نو پتہ لگیا اے درہ کیوں منگوایا گیا ہے، اکھاں وچ آنسو آ گئے، فرمایا بیٹے حسن بیٹے حسین جلدی کرو، تواڈے نانا جی نے ایک بندے دا بدلہ دینا ہے اور نہ درہ ماریا سی، او درے مارنا چاہندا ہے۔ پیارے بیٹا میں تانوں خود تیار کر کے گل دیاں، میں ساری عمر تہاڈا شکریہ ادا کرانگی، میرے ابا جی دے درہ نہیں لگن دینا، اپنے ابا نانا جی دی جگہ تسی جا کے درے مروا لو۔ صحابہ سوچ دے نے عکاشہ تو تے صحابی سی، تینوں کی ہویا؟ نبی علیہ السلام نے فرمایا سارے پیچھے ہٹ جاؤ، بدلہ میں دینا ہے، اس واسطے عکاشہ نے لینا ہے، تسی پیچھے ہٹ جاؤ۔ صحابی پیچھے اٹھ کے فرمایا عکاشہ لے بدلہ؟ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا بدلہ کیویں لواں، میرا بدلہ پورا نہیں ہوئے گا، اس واسطے کہ جدوں تساں میرے درہ ماریا سی میرے جسم تے کپڑا نہیں سی، تہاڈے تے کپڑا موجود۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جلدی جلدی کرتا مبارک اٹھا دیتا، فرمایا عکاشہ لے ہن تے پر کپڑا نہیں ہو، ہن تے درہ مار لے۔ حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ پچھوں دوڑ دے آئے، درہ کماندے ہوئے آئے، صحابہ دیاں اکھاں جو آنسو آ گئے، عکاشہ کی کرن لگا ہے؟ جدوں نبی پاک علیہ السلام دے قریب پہنچے درہ سٹ دیتا، مورے نبوت دا بوسہ لین لگ پے، چومن لگ پے، عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا میں کونا بدلہ لین والا، میں تے ایک موقع دی تلاش وچ سا، ایک واری تواڈی زبان پر انوار جو سنیا سی ممس جلدی لن تمسہ النار، فرمایا جن نے میرے جسم نال اپنے جسم نو لا لیا پھر جہنم دی اگ نو ساڑ نہیں سکدی۔ یا رسول اللہ میں تے موقع غنیمت جانیا، میں تے تہاڈی مہر نبوت دا بوسہ لینا۔ بہرحال اے تے صحابی دی عقیدت سی،
صحابی نے سرکار کو بدلا کی لینا سی، لیکن اے تے دسو نا میرے آقا نے تے انصاف واسطے اپنے آپ پیش کر چھڑے۔ اے اج دے دور دے اندر اگر کسی دی طلبی ہو جائے عدالت دے اندر، وہ سمجھدا ہے میری توہین ہو گئی، میری توہین ہو گئی۔ بھائی توہین نہیں، اپنے آپ عوام دی عدالت وچ پیش کریا کرو۔ تے ویسے بھی نبی علیہ السلام نے فرمایا المؤمن مرآت المومن، فرمایا مومن مومن دا آئینہ ہے، مومن مومن دا آئینہ ہے، مومن مومن دا آئینہ ہے۔ کی مطلب کہ مومن مومن دا آئینہ اس طرح ہے کہ دوسرے اپنے آپ کو عیب نظر نہیں آتے، دوسرا دستا ہے، دوسرا دستا ہے۔ تاں ہی فرمایا المؤمن مرآت المومن، مومن مومن دا آئینہ ہے۔ ہن توجہ کرتے جانا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انصاف دا دامن کس طرح صاف رکھیا، انصاف کیویں نافذ کر کے وکھایا۔ مشکات شریف اٹھا کے دیکھو، حدیث دیاں دیگر کتاباں اٹھا کے دیکھو، حضرت سیدہ فاطمہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ بارگاہ مصطفیٰ وچ حاضر ہو گئیاں۔ یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، آقا کم کر کر کے اے چکی پیس پیس کے، اے چکی چلا چلا کے ہتھاں تے چھالے پہ گئے۔ آقا کم زیادہ ہے، میں کلیاں کرن والی، سونیا مالک غنیمت دے اندر لونڈیاں آئیاں نے، اے کملی والے آقا مینوں بھی ایک لونڈی دے دیو تاکہ کم کروایا کرے۔ سرکار دی بارگاہ جا میرے آقا علیہ السلام نے فرمایا پیاری بیٹی فاطمہ، جی میں ساریاں لونڈیاں بھی دے دواں تو کوئی اعتراض نہیں کرے گا، لیکن ایک گل یاد رکھ لے، اے جنی دیر تک میں مصطفیٰ تمام مہاجرین و انصار دیاں عورتاں نو لونڈیاں نہ دے دواں، اونی دیر تک میں مصطفیٰ اپنی بیٹی نو لونڈی دے نہیں سکتا۔ یہ ہے انصاف مصطفیٰ، عدل مصطفیٰ، میرے مدنی کریم نے عدل کر کے بکھایا۔ ایتھے ہی بس نہیں، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جانوراں دے معاملے چ بھی عدل کیتا۔ اٹھا کے ویکھو دلائل النبوت، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول ایک اونٹ آ گیا، اونٹ سرکار دی بارگاہ چ حاضر ہویا تے رون لگ پیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اونٹ گل کی ہے؟ انہیں اپنی بولی بول کے بڑ بڑ کیتی کر کے سرکار دی بارگاہ جا اپنی بپتا سنائی۔ صحابہ کیتی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، سونیا اونٹ کی کہندا ہے؟ سونیا اونٹ کی کہندا ہے؟ آقا علیہ السلام نے فرمایا اے اونٹ اپنی دکھ تے تکلیف پیش کر رہے، اے اونٹ مینوں کہندا ہے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، اے کملی والے آقا میرے مالکاں دے کول جدوں بالکل غربت سی، سونیا میرے کولوں کم لیندے رہے، سونیا جتھے انہاں مینوں آکھیا میں اوتھے ہی جاندا رہیا۔ گرمی دے موسم وچ گرمی دے وچ بھی میں چلدا رہیا، سردی وچ بھی جتھے کھڑیا چلدا رہیا، سونیا مشکل رستیاں وچ بھی میں گیا، پہاڑی رستیاں وچ میں گیا، پتھریلی زمین وچ میں گیا، سونیا وزن چک چک کے لے جاندا رہیا۔ پھر کملی والے آقا سونیا میری وجہ دے نال انہاں دیاں اونٹیاں دے اجڑ بن گئے، یعنی میری وجہ دے نال انہاں دے اونٹیاں دی اگے نسل بھی چلی۔ سونیا اینے کم انہاں میرے کول ہے، ہن میں بڈھا ہو گیا، سونیا میرے کولوں کم ہوندا نہیں، انہاں دا پروگرام اے بندا ہے کہ اینوں ذبح کر کے کھا لئیے۔ آقا میں تہاڈی بارگاہ انصاف لین واسطے آیا، سونیا میں انہاں دا کم کردا رہا جدوں میں چلدا پھردا سا، ادوں میں بڑا قیمتی سا، ہن سونے انہاں دا پروگرام مینوں ذبح کرندا ہے تے سونیا میری جان بچا دے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا بھائی اے اونٹ کی دا، دے مالک نو بلایا جائے۔ کون اس اونٹ دا مالک؟ ادھروں اونٹ دے مالک بھی دوڑتے دوڑتے آ گئے۔ آقا علیہ السلام نے فرمایا، عرض کرن لگے سونیا 3 دن ہو گئے اس اونٹ نو گم ہویا، اسی انہوں لبتے پھردے ہیں، سونیا چلو شکر ہے تواڈے کول آ گئے، ساڈا اونٹ واپس کرو۔ آقا علیہ السلام نے فرمایا اس اونٹ نے میرے کول شکایت کی، اس اونٹ نے میرے کول شکایت کیتی ہے۔ آقا کی شکایت کیتی؟ فرمایا انہیں تواڈا اینا کم کیتا، تسی یہ کولوں کم لیندے رہے تے ہن یہ بڈھڑا ہو گیا تے تسی آندے اینوں ذبح کر لئیے۔ تانوں پتہ نہیں سزا دینی کچھ نہیں رہندے،
یارا اج بھی یہ ماحول ہے، اج بھی سدا دن ایکو جے نہیں رہندے. او سدا نہ باغی بل بل بولے، او سدا نہ باغ بہاراں، او سدا نہ ماپے حسن جوانی، او سدا نہ صحبت یاراں، او سدا نہ باغی. اللہ بھی فرماندا تلکل ایام نداولھا بین الناس، اسی یہ دناں نو لوکاں دے درمیان پھیر دے رہنے ہاں، کدی کیویں دے دن آ گئے، کدی کیویں دے دن آ گئے. یار اس واسطے دن سدا اکو جے تے نہیں رہندے. اور سدا نہ باغی بول بول بولے، او سدا نہ باغ بہاراں، او سدا نہ ماپے حسن جوانی، او سدا نہ صحبت یاراں. یہ سدا دن ایکو جہے نہیں رہندے. سرکار نے فرمایا جدوں تہاڈا کم دیندا سی ادوں تے تسی اینوں چارہ بھی دیندے رہے، ہن اینوں تسی چارہ بھی نہیں دیندے، ایدی خدمت کردے رہے، دا خیال رکھدے رہے. ہن تساں ایدا خیال نہیں رکھدے تے ہن تسی اینوں ذبح کرن تے تل گئے جے. او خبردار ذبح نہیں کرنا. کہن لگے ٹھیک ہے اسی ذبح نہیں کردے. میرے کملی والے آقا نے فرمایا او تسی میرے سامنے تے وعدہ کردے جے پر مینوں تہاڈے تے یقین کوئی نہیں. فرمایا تساں اینوں ذبح کرنا ہی کرنا. میں اس واسطے انج کرو اے اونٹ مینوں قیمتاً ویچ لو. ہے کوئی اس اونٹ نو خریدن والا؟ ایک صحابی اٹھ گئے، آقا میں قیمت دینا. میرے آقا علیہ السلام نے اونٹ نو خریدیا، خرید کے فرمایا اٹھا جا انہاں کولوں تیری جان میں چھڑاتی ہے تے ہن تو ہمیشہ واسطے آزاد ہاں، یا میں تینوں آزاد کیتا جتھے مرضی چلدا پھر. سرکار نے فرمایا جا میں تینوں آزاد کیتا ہے تے جا جتھے مرضی چلدا پھر، میں تیرے نال بے انصافی نہیں ہون دیاں گا. نال صحابہ نو فرماتا ہے دا خیال بھی رکھنا. میرے دوست توجہ کرنا، مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم نے اونٹ نال انصاف کیتا. ہن اونٹ دیاں اکھاں چوں بھی آنسو آ گئے. ہن اونٹ جدوں چلن لگا تے اونے بھی اودیاں اکھاں چوں آنسو آ گئے. اونٹ نے پھر کوئی گل کیتی، نبی علیہ السلام نے فرمایا آمین آمین، 3 مرتبہ آمین فرمایا تے نالے اکھاں وچوں آنسو آ گئے. اونٹ چلا گیا. صحابہ کیتی سونیا جدوں اونٹ چلن لگا سی تساں 3 مرتبہ آمین آمین بھی آکھیا تے تسی رون بھی کیوں لگ پے جے؟ سونے رون والی گل کیڑی سی؟ نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں میں اونٹ نو انصاف مہیا کیتا، جدوں میں اونٹ نو عدل دتا تے وہ خوش ہو گیا تے خوش ہو کے کہن لگا سونیا تساں میرے نال عدل کیتا ہے، سونیا تسی میرے حال تے رحم کیتا ہے. میں بھی دعا کردا سونیا جویں تساں میرے تے رحم کیتا ہے اللہ تہاڈی امت تے ایویں رحم کرے. سونے میں بھی دعا کردا جویں تساں مینوں آزاد کر چھڑیا ایویں اللہ تہاڈی امت نو جہنم تو آزاد کر دے. نبی پاک علیہ السلام فرماندے نے نالے میں آمین آکھیا اور نالے میری آنکھاں چوں آنسو آ گئے. یار توجہ کردا جائیں، او میرا کملی والا تے جانوراں نال بھی نا انصافی نہیں کردا، جانوراں نال بھی عدل کردا ہے. پر قربان جاواں او جدوں جانوراں نال عدل ہوے او بھی دعاواں دیندے نے تے انسان دعاواں کیوں نہیں دین گے؟ او جدوں تو بھی جانوراں نال عدل کریں گا تے جانور دعاواں دین گے، جدوں انساناں نال عدل کریں گا انسان بھی دعاواں دین گے. میرے آقا علیہ السلام تے انصاف دا ایڈا خیال کرتے، حتیٰ کہ حدیث شریف دے اندر اتھوں تک آوندا ہے کہ مدینے دے تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم فرمایا جے ایتھے سنگاں والی بکری نے بغیر سنگاں والی بکری نو ماریا قیامت والے دن انہوں بھی جواب دینا ہوئے، انہوں بھی جواب دینا پائے گا کہ باقیاں دا کی حال ہوئے گا. حالانکہ یہ تو مکلف ہی نہیں تے اسی تے شریعت دے مکلف ہوں، ساڈا کی بنے گا؟ اوے آ توجہ کر، صرف مدینے دے تاجدار نے انصاف دا دامن نہیں تھامیا بلکہ میرے نبی نے اگے صحابہ نو بھی حکم دیتا، صحابہ اکرام نے بھی عدل و انصاف کیتا.
حضرت شاہ ولی اللہ صاحب محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ الازالۃ الخفا عن خلافات الخلفاء دے اندر حدیث نقل کردے نے، فرماندے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا زمانہ ہے، زمانہ ہے عمر فاروق رضی اللہ تعالی عنہ تے مصر دے گورنر حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ، آپ دے بیٹے نے ایک مصری مرد دے نال، ایک مصری نوجوان دے نال دوڑ لا لی، دوڑ لائی، وہ دوڑدیاں مصری اگے لنਘ گیا، گورنر دا بیٹا پیچھے رہ گیا۔ انہیں جدوں ویکھیا نا میں ہار گیا، انہوں غصہ چڑھیا، انہیں مصری نو مارنا شروع کر دیتا۔ جدوں مصری نوجوان نو ماریا، انہیں اگوں ہاتھ نہیں چکیا کیونکہ گورنر دا بیٹا ہے، انہیں سیدھا ہی عمر فاروق دی عدالت وچ کیس درج کروا دیتا۔ چاہیے تے سی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے بھی گورنر دا پتر ہے، چلو کوئی بات، نبی پاک علیہ السلام دے پیارے خلیفہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے انج نہیں کیتا، فرمایا جلدی کرو، آرڈر جاری کر دیتا، گورنر مصر نو اپنے بیٹے سمیت میری عدالت وچ پیش کیتا جائے۔ جدو حضرت عمر بن عاص اپنے بیٹے نو نال لے کے آئے، فرمایا اوے مصری نوجوان تگڑا ہو، او جنیاں نے تیرے ماریاں سی میرے سامنے اونیاں ضرباں تو بھی اے دے مار دے، او جویں نے تیرے درے مارے تو بھی درے مار، جے نے تھپڑ مارے تو بھی تھپڑ مار، او جنہ نے تینوں ماریا سی اونا ہی مار دے، اوویں اونے درے مار کے تے نال ہی فرمایا ایک درہ، عمر فرمایا ایک درہ اے عمر بن عاص دے بھی مار۔ عرض کیتی حضور میرا قصور کیے؟ فرمایا او تیری موجودگی دے اندر زیادتی ہوئی۔ عرض کیتی حضور نہیں اے گل ہور سی۔ فرمایا کیڑی؟ عرض کیتی حضور مینوں تے نے دسیا ہی کوئی نہیں، سیدھا تواڈے کول آ گیا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تے سختی نال فرمایا اللہ نے انساناں نو آزاد پیدا کیتا، تساں کدوں دے غلام بنا لے؟ انسان مہیا کیتا، خود عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا اپنا سکا پتر ہے حضرت شاہ ولی اللہ صاحب محدث دہلوی رحمت اللہ علیہ، اے بھی اس ازالۃ الخفاج نقل فرماندے نے، آپ دا ایک بیٹا سی جدا نام سی عبد الرحمن، ابو شہمہ بھی انہوں کیا جاندا سی۔ ایک دن عدالت عمر لگی، ایک عورت آ گئی، حاضر ہو کے عرض کرنے لگی پیارے عمر، فرمایا کی گل ہے؟ کہن لگی ہے تہاڈا بیٹا ہے، گود وچ بچہ ہے، کہن لگی تہاڈا ہے۔ فرمایا میرا، میں تے تیری شکل پہلی بار ویکھی۔ کہن لگی مطلب کہ تہاڈے بیٹے دا بیٹا ہے۔ میرے بیٹے دا بیٹا ہے؟ کیڑے دا؟ عبد الرحمان ابو شہمہ دا۔ فرمایا وہ دی شادی نہیں ہوئی؟ انہوں نے کہا شادی تے نہیں ہوئی، نجائز طریقے دے۔ چاہیے تے سی عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے میرے بیٹے تے الزام لایا، چلو انہوں جیلے ڈک دے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے یہ نہیں فرمایا بلکہ فوراً بلا لیا، فرمایا گل ٹھیک ہے تے چلو حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نال لیا، ایک دو اور صحابہ نو نال لیا، چلے گئے اپنے گھر، جا کے در گھر داخل ہو گئے، داخل ہو کے اپنی بیوی نو پوچھیا، فرمایا میرا بیٹا عبد الرحمان ابو شہمہ کتے؟ فرمایا پوچھن لگیاں وجہ کی؟ کہن لگی کھانا پیا کھاندا ہے، نبی پاک علیہ السلام دے غلام عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پتر دے کول چلے گئے، فرمایا بیٹا جلدی جلدی کھانا کھا لے، شاید تیرا اج آخری کھانا ہووے۔ سکا پتر عرض کیتی ابا جی وجہ؟ فرمایا بیٹا تو فلاں عورت دے نال فلاں باغ دے اندر کوئی زیادتی کیتی سی؟ ہاں ابا جی میرے کو غلطی تے ہوئی پر میں توبہ کر لی۔ فرمایا بیٹا زیادتی ہوئے اعلانیہ تے توبہ چپ چپاتے یہ کیویں ہو سکتا ہے؟ تیرا کیس میری عدالت وچ پہنچ چکے ہے، اس واسطے ہن تینوں مجرم بن کے میری عدالت وچ آنا پائے گا۔ بیٹا عرض کرن لگا ابا جی یہ تہاڈی بھی بےزتی ہے میری بھی بےزتی، تسی اتنے گھر ہی مینوں سزا دے لو، باہر نہ لے کے جاؤ۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا بیٹا نہیں
اے پیارے بیٹا اے جدوں تو جرم کیتا ہے تیرا جرم اعلانیہ ہو چکا ہے ہن تے سزا بھی اعلانیہ ہوئے گی ادھروں کھانا کھا لے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے ادھروں فرمایا منادی کرنے والا بلایا جائے اوے پورے مدینے شہر دے اندر منادی کرا دیو اوے عمر فاروق امیر المومنین دا بیٹا او دے اوتے جرم ثابت ہو گیا ہے او دا الزام ثابت ہو گیا ہے ہن اونوں سزا دتی جانی ہے اس واسطے پورے مدینے دے امیر غریب اور بچے تے بڈھے اور جوان تے سارے اپنے اوتے پہنچ جاؤ عمر دی عدالت وچ عمر دے بیٹے دے اوتے حد مقرر کیتی جائے گی منادی کروا دی پہنچے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے بیٹا اتوں ہی گریبان تو پکڑ کے مجرم بنا کے بیٹے نو عدالت لے گئے فرمایا کتنے جلاد جدو اللہ رسول دے احکام نو بالا دسی ہوئے گی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کوڑے مارو کوڑے مارے قرآن کے اندر 100 درہ مارو میاں تجلدہ 100 کوڑا مارو ہن کوڑے وجنے شروع ہو گئے 1 وجیا 2 وجے بیٹے دی حالت خراب ہون لگ پئی لیکن جلاد نو اجازت نہیں سی رکن دی شاہ ولی اللہ صاحب فرماندے نے ہلے 20 کوڑے باقی نے 80 کوڑے لگ چکے نے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے تے بیٹا آخری سامہ تے آ گیا عرض کی تھی ابا جی پھر آخری سلام قبول کرو نبی پاک علیہ السلام دے پیارے خلیفہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمایا بیٹا ہن تو اللہ دی بارگاہ چ جانا ہے نبی علیہ السلام دی بارگاہ جانا ہے آخری ساواں تے اور جدوں میرا مدینے دے تاجدار نال تیری ملاقات ہوے تے میرے بارے پوچھن تے عرض کریں یا رسول اللہ عمر نو اس حال وچ چھڈ کے آیا کہ اللہ رسول دے حکماں دے اوتے عمل پیا کردا ہے آخری ساواں تے بیٹا روح پرواز کر گئی کوئی صحابہ نے مشورہ دیتا پیارے عمر چلو کوئی بات نہیں باقی درے رہن دیو اے جیڑے رہندے نے بچہ تے بہت ہو گیا فرمایا نہیں اوے اج جے میں درے کٹا دیتے کل کوئی کہہ سکتا ہے اپنے بیٹے دے نے درے پورے نہیں مارے فرمایا درے پورے ہی ماراں گا اوے پورے درے مارن تو بعد ہن عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے بیٹے نو گود وچ پا لیا سر انور دے اوتے اپنی گود وچ رکھ کے ہن پیار پہ کر دینے اکھاں وچوں آنسو جاری ہو گئے صحابہ فرمایا عمر وجہ کی ہے پہلوں تے ایڈی سختی ساڈی کسے دی گل ہی نہیں سنی ہن روندے جے پے فرمایا پہلے اللہ رسول دے حکم دی حد جاری پیا کردا سا ہن بیٹے والی محبت زور پئی کر دی ہے فرمایا جدوں میں سختی کر رہا سا ادوں اللہ رسول دے حکم تے عمل کر رہا سا ہن وہ سختی پوری ہو گئی ہن وہ حد جاری ہو گئی ہن اس آخر میرا بیٹا اس واسطے بیٹے والی محبت غالب پئی لیکن بیٹا بھی سی اس دے باوجود عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عدل دا دامن چھڈیا اج عدل فاروقی مشہور ہے اے دا مطلب یہ نہیں کہ دوسرے صحابہ انصاف نہیں سی کردے سارے انصاف سن لیکن بعض دا کوئی عمل مشہور ہو گیا جویں ابو بکر صدیق دی صداقت مشہور ہو گئی حالانکہ سارے صحابی سچ بولدے سن ابو بکر صدیق دی صداقت مشہور ہو گئی عمر فاروق دی عدالت مشہور ہو گئی عثمان غنی دی سخاوت مشہور ہو گئی میرے پیر علی دی شجاعت مشہور ہو گئی ایک چند گلاں ہر ایک دا ایک عمل مشہور ہو گیا ورنہ کردے سارے ہی ہن توجہ کرنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی ایک اور گل بھی سندا جائیں تاریخ تبری اٹھا کے دیکھو دیگر تاریخ دیاں سیرت دیاں کتاباں اٹھاؤ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا زمانہ ہے زمانہ عمر فاروق دا ہے اج لوگ آندے نے امن نہیں ہوندا لوکاں دے چین لٹ گئے لوکاں دا آرام لٹ گیا ڈاکے چوریاں دہشت گردیاں یہ کیوں یہ دی ایک وجہ یہ بھی ہے کہ اسی اپنے عہدیاں نال انصاف نہیں کرتے اسی اپنے عہدیاں نال انصاف کرتے نہیں ساری بھی ڈیوٹی ہے
ساری ڈیوٹی یہ ہے کہ اللہ دے قرآن اور نبی دے فرمان اور صحابہ دے عمل وچوں چن چن کے گلاں تھانوں دسنیاں، یہ ساری ڈیوٹی۔ تے تہاڈی ڈیوٹی کی ہے؟ وہ میں بھی شامل ہاں، مڑ کے سارے رل کے اساں وہ عمل کرنا۔ جی اسی اللہ رسول دیاں گلاں نہ دسیے قیامت والے دن اساں جواب دے ہونا ہے، تے جے تسی سن کے ایس کنوں سنو تے ادھروں کھڑ دیو تے تساں بھی جواب دے ہونا ہے۔ کیوں قیامت والے دن اے نہیں کہہ سکو گے یا اللہ سانوں تے کسے دسیا ہی نہیں، جے کوئی دسدا تے تاں ہی سی نا۔ تے ہن قصور اپنا ہے، تینوں چاہیدا سی کہ باقی کماں 'چ وقت خرچ کیتا ہے تے دین دے کماں 'چ بھی کر۔ تے چلو جے دین پڑھن دا موقع نہیں ملیا، کم از کم دین دیاں گلاں جتھے کیتیاں جاندیاں ہن وہی سن لیا کر۔ ہاں جے موقع مہیا نہ ہوندا ہن اے بھی تیرا عذر ختم ہو گیا کہ میں پڑھیا نہیں، کیونکہ ہن تے جگہ جگہ اے سہولت موجود ہے، تینوں دین دیاں گلاں دسیاں جاندیاں۔ قیامت والے دن اے عذر نہیں پیش ہو سکے گا کہ یا اللہ میں پڑھیا نہیں سی، بھی پڑھیا نہیں سی تے کم از کم پڑھیا کولوں سن تے سکدا سی۔ اس واسطے ساری ڈیوٹی تانوں قرآن و حدیث دے وچوں دین دیاں گلاں، اصلاح معاشرہ دیاں گلاں چون چون کے دسنیاں، تہاڈا اور میرا سارے دا فرض ہے کہ وہ تے عمل بھی کر۔ تسی ادھروں سن دیو ادھروں گڑھ چھڑ دے۔ کئی باری جمعے جا کے بھائی جمعے دا جدوں تقریر شروع ہوئے یہ سنتا نہ پڑھیا کرو، لوگ پڑھتے رہتے، حالانکہ انہوں نے یاد ہے عمل نہیں کرتے۔ بھائی جدوں امام ممبر تے ہوئے نہ کوئی نماز پڑھ سکتے ہو، نہ نفل پڑھ سکتے ہو، نہ کوئی ذکر اذکار کر سکتے ہو، لیکن لوگ ہی نہیں مانتے۔ یہ ہوں ساڈا قصور نہیں، ساڈا فرض ہے دسنا، اسی تے دس دیں، تے جے کوئی عمل نہیں کرے گا تو قصور ہوگا۔ میرے دوست توجہ کرنے اس واسطے اپنے عہدے دا خیال نہیں کرتے۔ ہوں ایس پورے علاقے دے اندر ایک حاکم، مثال کے طور پہ تھانہ چنگ بزا غلام محمد آباد کا ایک ایس ایچ او، وہ ڈیوٹی کی ہے پورے علاقے دا خیال کرنا، پورے علاقے دے اتنے کنٹرول کرنا۔ لیکن ہوندا کی ہے صدر دی گل دور دی، وزیر دی گل تے دور دی، ایم پی ایم این اے دی گل دور دی، اے جڑا چھوٹے تو چھوٹا حاکم ہے وہی اپنی ڈیوٹی پوری نہیں کرتا۔ پر آ تینوں دسدا جاواں عمر فاروق رضی اللہ تعالیٰ نے بھی حکومت کی تھی، پر کیتی کس طرح اٹھا کے دیکھو تاریخ دیاں کتاباں، تاریخ تبری اور دیگر کتاباں، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ وقت نے ساری دنیا انہاں کولوں ڈردی ہے، پر جدوں رات پیندی ہے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ساری رات اپنے ملک دا، اپنے علاقے دا پہرا دیندے نے۔ رات سادہ کپڑے پا لیندے نے تے پہرا دیندے۔ ایک دن رات نو پہرا دے رہے نے تے پہرا کیوں دیندے نے؟ کوئی چور چوری نہ کر جائے، کوئی ڈاکو ڈاکا نہ مار جائے۔ پہرا دیندیاں دیندیاں ایک دن ویکھیا ادھی رات دا وقت تے لائٹ جگ رہی ہے کسی دے گھر۔ آپ نے آرڈر جاری کیتا سی جدوں کوئی سون لگے تے اے چراغ نہ جلاوے، کیونکہ چراغ دے اندر ہوندی سی بتی، ہن تے بلب بن گئے نے، لال ٹیناں بن گیا، ادوں ہوندے سی چراغ تے چوہی آوندی سی، چوہا آوندا سی وہ بتی کھچ کے چھت دے اوتے سٹ دیندا سی، تے چھتاں ہوندیاں سی کھجور دیاں پتیاں دیاں، کھجور دیاں ٹہنیاں دیاں، وہ چھت نوں اگ لگ جانی، سارا گھر سڑ جاندا سی۔ آپ نے قانون جاری کیتا سی کوئی بندہ جدوں سون لگے چراغ بجھا کے سوے۔ فرمایا جدوں میں آرڈر جاری کیتا ہے ادھی رات تے لائٹ کیوں جگ رہی؟ گھر دے قریب گئے تے شہروں باہر چونپڑی ہے، وہ دے اندر ایک عورت بیٹھی ہے، وہ دے بچے بیٹھے رو رہے نے، تے چولہے دے اوتے کوئی چیز رکھی ہے تے پک رہی ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے آواز دیتی، فرمایا اے عورت، اے اس ویلے کوئی چیز پکان والی عورت، کیا مینوں اندر آن دی اجازت ہے کہ نہیں؟ کہن لگی جے چنگی نیت نال آیا تے آ سکدا ہے۔ آپ اندر تشریف لے گئے، فرمایا وجہ کی ہے؟ دی رات دا وقت ہے، اے کیڑی شے پئی پکدی ہے؟ اے بچے ستے کیوں نہیں، روندے کیوں نے؟ کہن لگی تینوں کی دساں، اے آن والیا شکر ہے مینوں بھی کسے نے آن کے پوچھیا، مینوں پوچھن والیا سندا جائیں، 3 دن ہو گئے نے، کنے دن ہو گئے نے، میرے کول کھان دیاں چیزاں مک گئیاں، غریباں، میرے کوئی سہارا کوئی نہیں، پوچھن دسن والا ہے کوئی نہیں، تے بچے بھی بھوکے نے، انہاں دے کھانے دا انتظام کر نہیں سکتی۔ اے پانی سکا پانی، خالی پانی اگ تے رکھیا ہے تاکہ جدوں ابلدا رہندا ہے تے بچیاں نوں کہنی ہے بچیو فکر نہ کرو، تواڈے واسطے میں کچھ پکا رہی ہاں۔
اے عمر اسے دکھ دے اندر میری زندگی بسر ہو رہی ہے. کل قیامت دا دن ہوے گا, ایک پاسے عمر فاروق کھڑا ہوے گا, خلیفہ وقت ہوے گا, ایک پاسے میں کھڑی ہوواں گی. اللہ دی بارگاہ وچ کھڑے ہو کے گلاں ہون گیاں تے میں عرض کراں گی مولا اے کداں دا حاکم بنایا ای, انہیں تے کوئی خیال نہیں کیتا. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فوراً جلدی جلدی واپس آئے, واپس آن کے بیت المال دے وچ آئے, آٹے دی بوری اپنے موڈے تے چک لئی, کوئی چیزاں پکان والیاں چک لئیاں تے چلن لگے. آپ دا غلام موجود ہے جیدا نام ہے اسلم, عرض کردے نے پیارے آقا مینوں حکم دیو میں لے جاواں. فرمایا نہیں نہیں, قیامت والا دن ہوے گا, اور قیامت والے دن جس مائی نے میرے خلاف او تیرٹ درج کروائی, اللہ دی بارگاہ وچ جواب مینوں دینا پوے گا, تو تے نہیں دینا. یا نبی یا نبی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے آٹے والی بوری چکی تے موڑیاں تے رکھ کے مائی دے کول چلے گئے. کھانا تیار کیتا, مائی نو اس عورت نو بھی کھوایا, او دے بچیاں نو بھی کھوایا, نال فرمایا اے لو اگلا راشن, تے نال ہی کہن لگے سویرے خلیفہ وقت دے کول آ جانا, تہاڈا کم دوسرا بھی ہو جائے گا, وظیفہ مقرر ہو جائے گا. ہن گل سن دے جانا. مائی بڑی خوش ہوئی, خوش ہو کے کہن لگی دعاواں دین لگ پئی, کہن لگی پیارے آن والے میرے ساتھی, اے آن والے میرے نال تعاون کرن والے, میں تیرے تے بڑی خوش ہاں. اللہ دی بارگاہ چت چک لے, عرض کرن لگی پاک پروردگار اے جیڑا بندہ میرے واسطے آٹا لے کے آیا ہے, اے جیڑا میرے واسطے راشن لے کے آیا ہے, اے تے بندہ بڑا ہی چنگا ہے. یا اللہ اے تے بندہ بڑا ہی چنگا ہے, تیری بارگاہ وچ دعا کرنی ہے, تو دکھیاں دی گل جلدی من لینا ہے, میں بھی ایک دکھی تیری بارگاہ وچ دعا کرنی ہے. یا اللہ اس بندے نو عمر دی جگہ خلیفہ بنا دے. عمر فاروق دی جگہ خلیفہ اینو بنا دے تے بڑا خیال کردا ہے. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی اکھاں چ آنسو آ گئے. فرمایا اے عورت, اے میں ہی عمر فاروق, میں ہی تہاڈا خلیفہ. مائی پریشان ہوئی کہ میں تے بڑیاں غلط گلاں کیتیاں خلیفے دے بارے, میں کیا سی انصاف نہیں کرنا ہوندا, یہ نہیں کرنا ہوندا, تے ہن کی بنے گا. مائی پریشان ہوئی. فرمایا مائی پریشان نہ ہو, بلکہ میری ایک پریشانی دور کر. فرمایا کیڑی؟ فرمان لگے میرے تو پہلے, اج تو پہلے جیڑی تو تکلیف دے دن چاند ایک کٹے نے, تے مینوں معاف کر دے, اللہ واسطے معاف کر دے, کتے قیامت والے دن اللہ دی بارگاہ 'چ میری شکایت نہ کر دے. مائی نے معاف کرتا, انہیں کیا میرے دل 'چ کوئی گل نہیں, میں معاف کیتا. اوے خلیفہ وقت دا اے حال, اے دا نا انصاف ہے. تاں ہی تے جدوں انصاف کیتا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے, ایک واری زمین تے زلزلہ آ گیا, آپ نو چڑھیا غصہ, درہ مار کے زمین تے فرمایا زمینے تو کیوں پئی ٹپدی ہے, کیا میں تیرے تے انصاف نہیں کیتا؟ اینی گل کرن دی دیر ہے کہ زمین دا زلزلہ ختم ہو. میرے دوست توجہ کرنا, سیرت ابن ہشام اٹھا کے دیکھو, اور دیگر سیرت دیاں کتاباں اٹھاؤ. ایک اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے ملک شام وال قافلہ بھیجیا. جدوں قافلہ بھیجیا تے اگے دریا آ گیا. ہن کشتیاں دا انتظام کوئی نہیں, کشتیاں دا انتظام کوئی نہیں, ہن ننگن دا طریقہ کوئی نہیں, پل بھی کوئی نہیں. حضرت عمر فاروق دے خلیفہ حضرت خالد بن ولید نے فرمایا بھئی ہن کی کریے؟ کہن لگے فکر نہ کرو, ہن انتظام ہو جاندا ہے. دریا نو مخاطب ہو کے فرمان لگے یا بہرو, او دریاوا جب ان کنتا تجریب امر اللہ ہے, او جے تو اللہ دے حکم نال چلدا ہے, او میں تینوں کملی والے دا واسطہ دینا تے عمر فاروق دے عدل دا واسطہ دینا, او ساڈے رستے دے وچ رکاوٹ نہ بننا. کہن لگا نبی علیہ السلام دا واسطہ تے نبی حضرت نبی پاک دے خلیفہ عمر فاروق دے عدل دا واسطہ دینا, ساڈے رستے رکاوٹ نہ بننا. یہ کہہ کے صحابہ نے اپنے گھوڑے دریا دے وچ سٹ دیتے
ਛਲਾਂਗ ਮਾਰ ਦਿੱਤੀ, ਦਰਿਆ ਦੇ ਵਿੱਚ ਰਸਤਾ ਬਣ ਗਿਆ। ਸਹਾਬਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਾਰਾ ਕਾਫਲਾ ਸਾਡਾ ਦਰਿਆ ਤੋਂ ਪਾਰ ਲੰਘ ਗਿਆ ਤੇ ਇੱਕ ਵੀ ਸਹਾਬੀ ਦੇ ਘੋੜੇ ਦਾ ਪੈਰ ਵੀ ਗਿੱਲਾ ਨਹੀਂ ਹੋਇਆ। ਇੱਕ ਵੀ ਸਹਾਬੀ ਦੇ ਘੋੜੇ ਦਾ ਪੈਰ ਵੀ ਗਿੱਲਾ ਹੋਇਆ। ਇਹ ਇਨਸਾਫ ਕਿਉਂ ਕੀਤਾ? ਇਸ ਵਾਸਤੇ ਪਾਣੀ ਵੀ ਇਨਸਾਫ ਕੀਤਾ ਕਿ ਇਹ ਵੀ ਤੇ ਉਹਦੇ ਉਸ ਖਲੀਫੇ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਆਏ ਨੇ ਜਿਹੜਾ ਹਰ ਇੱਕ ਨਾਲ ਇਨਸਾਫ ਕਰ। तो पता लगा अदलो इंसाफ करना है। हजरत उमर फारूक रदी अल्लाह तआला अन्हु दी गल ते एक पासे, ओए अमीरुल मोमिनीन हजरत मौला अली रदी अल्लाह तआला अन्हु दी, हजरत उस्मान गनी दी गल भी तैनू सुनांदा जावां। खुद मौलाना अशरफ अली थानवी भी हिफाजत यौमिया दे अंदर भी नकल कीता है, दीगर उलमा भी मुफस्सिरीन ने नकल कीता है। हुक्म की है, गल की है, हजरत उस्मान गनी रदी अल्लाह तआला अन्हु एक बंदा सरकार दी बारगाह च आया, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, आका मेरे ते कर्जा बड़ा है। उमर फारूक हजरत नबी अलैहिस्सलाम ने फरमाया अच्छा कर्जा है? हाँ या रसूल अल्लाह। फरमाया तू इंज कर, मेरे उस्मान को चला जा, मेरे उस्मान गनी नू जाके कहना उस्मान नबी अलैहिस्सलाम फरमाया तेरा कर्जा उदा कर दे। वो जदों दरवाजे दे कोल आया ते दरवाजे दे विचों कोल आया ते घरों आवाज आ रही है, आप अपने घर वाले नाल गर्म हो रहे हैं। फरमाते ने ये चिराग दी बत्ती मोटी क्यों पाई? इहदे नाल ते तेल ज्यादा खर्च हुंदा है, इस वास्ते चिराग दी बत्ती बारीक पाया करो। उतों ही वापस आ गया, उन्हें कहा ये एडा कंजूस है कि चिराग दी बत्ती मोटी नहीं पाउण दिंदा, मैनू की देना है। वापस आ गया, राह चो फिर मुड़ पिया कि सरकार ने पूछा तो की जवाब देंगा, फिर चला गया। जा दरवाजा खटखटाया, प्यारे उस्मान बाहर आओ। बाहर आ गए, मेरे ते इन्ना कर्जा है ते लद जाएगा। आपने उन्होंने बाहों फड़िया ते उत्थे आ गए जिथे आपके गले दे ऊँट बैठे सी। फरमाया सारे ऊँट तेरे ते लै जा ते गला भी तेरा, हुण गल कर कर्जा लस जाएगा कि नहीं? उन्हें कहा हुण ते 10 गुना भी हुंदा ते लस जाना सी। फिर अर्ज करन लगा जनाब एक गल ते दसो कि घर इदां करदे हो कि चिराग दी बत्ती मोटी नहीं पाउण दिंदे, बाहर इन्ना खर्च, खुला खर्च। हजरत उस्मान गनी रदी अल्लाह तआला उन्होंने फरमाया दरअसल असीं इत्थे भी अदलो इंसाफ तो कम लेने आ। वजह यह है कि असीं अल्लाह दी बारगाह दे अंदर जदों हाज़र होना है, अल्लाह ताला ने साडे कोलों पाई पाई दा हिसाब मंगना है। अल्लाह ताला ने जेड़ा भी माल असीं अपनी जात वास्ते खर्च करदे आ, अल्लाह ताला ने रुपये रुपये दा हिसाब मंगना है, टैड़ी टैड़ी दा हिसाब मंगना है। वो क़यामत वाले दिन हिसाब देना औखा हो जाएगा। इस वास्ते जदों जात वास्ते खर्च करदे आ ते खुल के नहीं करदे, बच बच के करते हैं। वो जदों अल्लाह वास्ते खर्च करते हैं ते खुल के करते हैं। वो क्योंकि क़यामत वाले दिन एदा हिसाब देना नहीं पएगा, अल्लाह ताला अपने फजल नाल एदा बदला सानू देवेगा। मैं इस वास्ते जदों अल्लाह दी राह खर्च करते हैं दिल खोल के करते हैं, क्यों? एदा हिसाब सानू देना नहीं पैना बल्कि लवांगे। ते जदों अपनी जात वास्ते खर्च करते हैं ते उदों सानू हिसाब देना पैना है। लेकिन साडा काम उल्टे, असी जो अल्लाह की रजा वास्ते खर्च करना हो, अल्लाह वास्ते खर्च करना है तो उदों हाथ घुट के, ते जो अपनी जात का वास्ते खर्च करना है तो दिल खोल के। साडा काम उल्टे। ए वेखो ना, ए शादी होवे ना, शादी ते विआहां शादियां ते असी पैसे उड़ाने होंदे ने, ओ 100 दे नोट, 500 दे नोट, 1000 दे नोट, ए बरूद ते असी पैसे खर्च करने ने नजायज। जे मौलवी साहब जुमे वाले दिन उठ के कह देन बई अपनी मस्जिद जेरे तमीरे ते खिदमत करो, तो हुंदा की है? असा जनाब बटुआ खोल के वेखना है कि ये नोट केड़ा है 5-10 वाला जिहड़ा बैंक भी नहीं लेगा। ये हुण तुसीं आप दसना कि तुसीं इंसाफ करदे हो, असा वो करना। या कोई बहुत है उन्हें 100 का नोट दे दिता, 100 तो बहुत घट ही टपदे ने, किसी 100 का नोट दे छड़िया, किते 50 का दे दिता, किसी 5-10 दे दिता। तो कई पता की आखना होंदा, देना भी कुछ नहीं यार, आप जुमे दूसरी मसीते पढ़ लांगे, मौलवी तो तंग ही करन लग पे। ये इंसाफ है साडा मस्जिद नाल।
میرے دوست توجہ کرنا اے بھی تیری بے انصافی وہ گھر دا کام ہوے مسجد تیری کوٹھی بندی ہوے تے کہندا مستری صاحب قیمتی تو قیمتی سنگے مرمر لاونا ہے کیونکہ اساں ایتھے رہنا ہے کدی کہندے مستری صاحب اے تے دسو نقشہ فلانی جگہ تو بنوا کے لیاونا ہے اینا خرچ کرنا ہے اساں اس طرح دیاں ٹائلاں لاونیاں اس طرح دا اعلی ڈیزائن بناونا ہے جدوں اپنی کوٹھی بناونی ہے تے خرچے دا کوئی حساب نہیں تے جے مسجد دی واری آ جائے تے سوچن لگ پینا ہے جے میں اینے خرچ کر دیتے پیچھے کنے رہ گئے جے میں اینے دیتے میرے ویر ایک گل یاد رکھ لے تے تجربہ کر کے ویکھ لے وہ جڑا اللہ دی راہ وچ خرچ کردا ہے وہ کدی بھی بھکھا نہیں ہو مردا اللہ جنہ اونوں دیندا ہے او دے نالوں وہ جنہ خرچ کردا ہے کئی گنا زیادہ اللہ اونوں عطا کر چھڑدا ہے قرآن دے اندر تے آوندا ہے کہ جڑا اللہ دی راہ خرچ کردا ہے او دا حال انج ہے کہ جویں ایک دانہ بوو تے 70 بالیاں تے دانے کے بلکہ 700 تک اینا ثواب ملدا ہے اینا اجر ملدا ہے اللہ دی راہ یہ خرچ کری پر جدھروں سانو اجر ملنا ہے ادھر اساں خرچ نہیں کرنا تے جدھروں قیامت والے دن پولے وجنے نے ادھر اسی بہتے خرچ کر اے انصاف نہیں مسلمانہ تیرا اس واسطے قیامت والے دن تو یہ نہیں کہہ سکے گا مینوں کسے دسیا نہیں چوکیدار رسول اللہ دا او چوکیدار رسول اللہ دا او دیندا جاندا ہی ہو کا او بن جاتا بیا دار نبی دا او آلہ دیا لوکا انصاف ہے انصاف یہ ہے کہ ذات واسطے خرچ کرو تے ہاتھ گھٹ کے رکھو تے جدوں اللہ واسطے خرچ کرو تے دل کھول کے خرچ کرو انصاف یہ نام ہے شریعت دے مسئلے یہ نام عدل ہے پھر دوسرا انصاف یہ نام ہے عدل دا نام ہے کہ جمعے دی اذان ہو جائے تے تسی مسیتے آؤ تے جمعے والے دن اسی مسیتے نہیں آتے اساں مسیتے ادو آنا ہے جدوں عربی خطبہ شروع ہو جائے تاکہ کوئی شریعت دی گل ساڈے کن وچ پے نہ جائے کوئی دین دی گل ساڈے کن وچ پے نہ جائے تو پتہ لگا حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بھی عدل کر دے مولا علی رضی اللہ تعالیٰ عنہ بھی جگہ جگہ عدل کیتا بلکہ حتیٰ کہ اے جڑے پچھلے بادشاہ گزرے نے انہوں نے بھی عدل کر کے وکھایا تے جن نے عدل کیتا وہی کامیاب ہے تے جن نے عدل نہیں کیتا وہ تاں ہی کسی نے کیا خوب آکھیا سی کہ جس دور میں لٹ جائے غریبوں کی کمائی جس دور میں لٹ جائے غریبوں کی کمائی اس دور کے بادشاہ سے کوئی بھول ہوئی ہے اس دور کے بادشاہ سے کوئی بھول ہوئی ہے تو اس واسطے یہ ہر جگہ عدل ہر جگہ انصاف اللہ فرمایا لا یجرمنکم شنآن قوم الا اللہ تعدلوا اعدلوا هو اقرب للتقوی انشاءاللہ العزیز آئندہ جڑا پروگرام ساڈا ہوئے گا اس پروگرام کے اندر موضوع ہوئے گا یوم صدیق اکبر کے حوالے سے بھی روشنی ڈالیں اور کیبل کے بارے میں بھی وضاحت کریں یوم صدیق اکبر کے حوالے نال تو انشاءاللہ یہ میں مستقل موضوع جمعے چ رکھاں گا تے وہ تے بیان ہوئے گا تے دوسرا جڑا کیبل ہے کیبل دے اوتے بڑی فحاشی تے بدماشی پھیل رہی ہے اس واسطے کیبل تو پرہیز ہی کرنا چاہیے تو لیکن اسی کی کریے اسی تو کہہ ہی سکتے ہیں وہ جگہ جگہ وہ گورنمنٹ ہی منظور کری جا رہی ہے لیکن یہ ہے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا تواڈے وچ جڑا برائی ویکھے انہوں ہاتھ نال روکے ہاتھ نال نہیں روک سکتا زبان نال روکے ہاتھ نال تے اسی روک نہیں سکتے وہ تو ادوں روکاں گے جدوں حکومت ساڈے کول ہوئے گی لیکن زبان نال برا کہہ سکتے ہیں یہ جڑا کیبل ہے چلایا پتہ نہیں کس واسطے سی لیکن اج کل اس دے اوتے نجائز فائدہ اٹھایا جا رہا ہے فحاشی بدماشی پھیل رہی ہے بلکہ اج کل تے ساڈے ٹیلی ویژن دے اوتے بھی جڑے لوگ دیکھتے ہیں وہ جانتے ہیں کہ کی کچھ ہو رہا ہے بس دعا کرو اللہ تعالیٰ
سانو کوئی ایسا حاکم دے دے جڑا شریعت دی بالادستی کرے انشاءاللہ العزیز آئندہ جڑا پروگرام ہوئے گا میں تواڈے کولوں وعدہ کروایا سی کہ اگلی دفعہ جڑا بندہ بھی آوے کم از کم 2 بندے نال لے کے آوے ایک تے ویسے مینوں محسوس ہو رہا ہے کہ واقعی تساں وعدے تے عمل کیتا پچھلے دفعہ نالوں بندے زیادہ نے ایویں نہ